ادب ستکار دے نال گردیو پتا دی بانی نو گایا گیا بھوگ دے سلوک آنند صاحب جی دی بانی ارداساں بینتیاں شبد کیرتن مہاراج دی اپار کرپا ہوئی اے ہفتہ واری دیوان سج رہے نے آپ جی سج تج کے گرو چرنا وچ آئے صاحباں دی پاون بانی حضور کہندے نے انتر گرے ارادنا جہوا جپ گر ناو ایک واری گج کے آکھو ستنام اے پرانی اے گل تینوں دنیا دے کسے بھی اتہاس وچوں پراپت نہیں جے ہوئی مہاراج کہندے اپنے ہردے وچوں اپنے گرو نوں ارادنا کر کیونکہ گر گوبند دونوں کھڑے کس کے لاگو پائے میرا گرو بھی کھلوتا ہے او گوبند پرماتما بھی کھوتا ہے میں متھا دوہاں نوں ٹیکنا ہے پر پہلا کینوں ٹیک من وچوں آواز آئی بلہاری گرے اپنے جن گوبند دیو ملائی اے پرانی تو پہلا گرو نوں متھا ٹیک جنے تینوں پرماتما دا راہ وکھایا ہے جنے تینوں پرماتما دے درشن کرائے انتر گوریا ردنا گہوا جپ گر ناؤ نیتری ست گر پیکھنا سرونی سننا گر ناؤ یہ گر سکھ دی نشانی جیبا دے نال پرماتما دا نام جپنا ہے اور کنا دے نال پرماتما دے نام نو سرون کرنا ہے نیترا دے نال پرماتما دے درشن کرنے ہیں پھر کہندے کہو نانک کرپا کرے جسن ہوئے وتھ دے جگ میں اتم کڈیے برلے کئی کہ جنہاں نے پرمیشر نو دیکھ لیا جنہاں نے گرو نو تیا لیا جنہاں نے گرو دے نام نو سن لیا وہ سنسار دے وچ مہان پدویاں پا گئے اور اچھی آواز وچ کہے اٹھے کہ ککا یا آنکھ دا قدرتی رنگ دسے اکھی کیویں وکھالیے اندھیاں نو رنگ رنگ نہیں آنکھیاں رنگ ہوندا پتا چلدا رنگ وچ رنگیا مالک نے بڑی اپار کرپا کیتی ہے آؤ کرما والے انہاں سر لتھ جوڑیاں دی داستان ایک ارداس تو اپنا گرو پتا دے پاون چرنا دے وچ آرمبھ کرنی ہے جنہاں نے گرو نو تیاریا جنہاں نے سواس سواس پرمیشر دا نام سمر لیا سے زندگی وچ وقت آیا تے اپنے کٹے ہوئے سر جڑے نے او تلیاں دے اتے رکھ کے بھی موت دے جم راج دے نال ٹکرا گئے ستگرو کرپا کرے وا آئن گرو دا سکھ اپنے گرو دے چرنا وچ آیا ہے پا کے گل وچ پلا کہندا ہے تدے آگے ارداس ہماری جیو پنڈ سب تیرا کہو نانک سب تیری وڈیائی کوئی نہ نہ جانے میرا ستگرا یہ تیریاں وڈیائیاں اے تیری رحمت اے تیری بخشش اے تیری کرپا ہے چل گئے دمدما صاحب سابو کتلونڈی دی ترتی سکھ جگت دا چوتھا تخت قوم دے جتھے دار دمدمی ٹک صاحب دے پہلے مکھی جنہاں دے اتے کلگیتر پریتم بادشاہ گرو گوبند سنگھ صاحب جی مہاراج نے ایک بڑی وڈی بخشش کیتی ہے جدو ستگرو دکھن نوں ترن لگے وقت دے بادشاہ بہادر شاہ دے نال سمجھوتا ہویا ہے گردیو پتا نے اپنے پیارے پتر بابا دیو سنگھ صاحب جی نو پا کے گل وکڑی سر دے اتے پیار دا ہتھ رکھیا اور حکم کیتا پتر اسی ربی بانی دی اے پویتر گرنتھ بھائی منی سنگھ صاحب جی دے پاسوں اپنی رسنا دے اتو اچارن کر کے لکھوا لیا ہے تے پتر اسی دمدمی ٹکسال دے تینوں پہلے جتھے دار بناونے ہاں ایتھے جوڑیاں نوں فوجی ٹریننگاں دینیاں نے اس بانی وال تک تک کے ایدے والوں اپنے ہتھاں دے نال چار گرنتھ لکھ کے چوہاں تختاں دے اتے پرکاش کرنے نے بابا دیو سنگھ صاحب جی نے ست بچن کہہ کے سی چکایا مہاراج آسیس دے کے تر گئے بہت وڈی گھلنا تو بعد قوم دا جتھے دار چار ویران دی سمپورنتا دیاں خوشیاں منا رہے ہیں کہنے لگے گر سکھو کڑا پرشادیاں دے گا تیار کرو اج پرماتما دا شکرانہ کرنا ہے پر دوسرے بندے میرے دیش اتے خطرے دے بدل منڈرا اٹھے احمد شاہ ابدالی نے ڈیرا لے کے لکھاں پھوجاں چڑھیا ہند نوں لٹن واسطے گرو کی سنگت دریا بیاسا پار کیتا دریا ستلج پار کیتا دلی متھا گوالیئر مندر ٹاہ کے ایتھوں دیاں بہو بیٹیاں نوں گرفت وچ لے کے ہنکار دے نشے وچ چور ہویا ہندوستان دے مندراں دی کروڑاں دی دولت لٹ کے ابدالی اپنے وطن نوں مڑیا ہے زندگی وچ کدے ہریانے جاؤ ہریانے دے وچ اک پنڈ ہے تھنیسر تھنیسر پنڈ دے کھلے میدان وچ ابدالی دا قافلہ رکیا ہے کلگی تر دے پنج پیارے گرو دے سنگھ ابدالی دیاں فوجاں دی خبر بھیج رہے نے جدوں دیکھے تیاں دے کیر نے اج رام چندر تے کرشن دے دیش دے وچوں لکھاں دی گنتی وچ بن کے جگہ جگہ نوں نیلام ہون واسطے ابدالی دے دیش نوں تریاں دا رہیاں اے درد جڑا سی دل دا جاگیا پائیاں گھوڑیاں تے کاٹھیاں بابا دیو سنگھ صاحب جی نوں آن کے خبر دے دتی سادھو دے متھے اتے پی گئی ٹیوڑی اور گرو کلگی تر دے سنگھاں دے جیوندیاں ہندوستان دی عزت نوں کوئی لٹ کے لے جاوے مٹھی پر جوڑیاں نے پائیاں بھراو گھوڑیاں
دے اوتے کاٹھیاں یار کے ابدالی دے سامنے لوہے دی دیوار بن کے کھڑ گئے اوے ابدالی کلگی پر دے سنگاں دے جیوندیاں ہندوستان دی عزت آپ نوں لٹ کے نہیں لے جا سکدا جڑا ماں دا پتر سامنے آیا ٹکڑے ٹکڑے کر دتا 17000 دھیاں ایدی گرفت وچوں آزاد کروائیاں ہندوستان دے مندراں دا او دھن دولت جڑا اے ابدالی نال ٹکر لے کے سنگاں نے لٹ لیا اگ لگ اٹھی ابدالی نوں تھنیسر دی ہار دا بدلہ لین واسطے ہری مندر پہنچا بارود دے کپے تے توپاں دے گولے مار مار کے ہری مندر نوں ڈھا کے مٹی وچ ملا دتا گھوڑیاں دی لڈ پا کے سروور دے وچ مٹی پا کے سروور نوں پور دتا اے ہری مندر دیاں دکھ دائی خبراں لے کے کچھ سنگھ بابا دیپ سنگھ صاحب جی دے کول پہنچے آؤ ذرا کریے بھراو درشن سادھو نے مالا سدا واسطے رکھ دتی سن کے ہری مندر دی دکھاں بھری مارتا ایک دم متھے دے اتے جوڑیاں پہ گئیاں اکھیاں وچ لہو دے کپڑے تے لوہ گئے کنڈے اونے ٹھر کر کے کھنڈا بے بیان کیتا لے کے گنتی دے سنگھ سورما ہویا گھوڑیاں تے سوار لو جی چلے سابو کی تلوانڈی تو فیروزپور تو ہریکا پتن تے آ گئے ترن تارن ایک ارداس تو گل ارمب ہون لگی ہے سکھا گرو دے چرناں وچ آیا ہے تے تیرے جیون دے وچ ارداس دا مہتو کی ہے اپاں بابا دیو سنگھ صاحب دے جیون تو سکھنا ہے مہاراج کرپا کرے لو جی ایتھوں تک پہنچ دیا اینا پرتاپی بہادر جوڑیاں دی گنتی 10000 دی ہو گئی ہے رات کٹی ہے امرت ویلے ترن تارن دے سروور وچ اشنان کر کے پہن کے بستر سجا کے شستر لو جی پا کے گلاں وچ پلے آسا جی وار دا کیرتن کیتا کھڑو کے گرو چرناں دے وچ ابدالی دے کولوں ہری مندر دا بدلہ لین واسطے مٹھی پر جو دے اپنے گرو دے چرناں وچ زندگی دی آخری ارداس ہے